مولا علی کی بارگاہ میں گھر جاؤں گا ہاں زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے کی شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے علی دے چہرے دید کرنی عبادتاں وچ شمار ہوندے علی دے چہرے دید کرنی عبادتاں وچ شمار ہوندے نبی نو بھل کے علی نو بھل کے تو کل قیامت نو کتھے جاسی کل قیامت نو کتھے جاسی نبی نو بھل کے علی نو بھل کے تو کل قیامت نو کتھے جاسی یاد رکھ لی نبی دا بوا عدالتاں وچ شمار ہوندے یاد رکھ لی نبی دا بوا عدالتاں وچ شمار ہوندے ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن بھی پاک علی دا سارا گھرانہ جلیا طہارتاں وچ شمار ہوندے علی دے چہرے دید کرنی